علامہ طارق جمیل صاحب دا نام سنیا ہے؟ وہ انج دے مولوی نے جی میں آئس کریم ہوں ٹھنڈی مٹھی جی نہیں ہوں مطلب بڑی پولائٹ جی پولی جی منہ بھی پاؤ تے چبانے دی بھی لوڑ تے مڑ کے نہیں ساڑ کرنا ہی نہیں ٹھنڈی پیندیا جاڑی انہاں دے منہ چوں نکل گیا ہے پتہ نہیں انہوں کڈیا نہیں یا نکل گیا ہے علی مولا آکھنا چاہیے ایویں انہاں دے منہ چوں نکل گیا ہے بھئی علی پاک نو مولا آکھنا چاہیے بینک جے تقریر ہون انہاں دے مولویاں کول جا کے کر گیا تے میں دسیا ایڈا سوکھا تے نہیں نا علی علی کرنا اس علامہ نے مولانا مولوی طارق جمیل صاحب نے وہ جوج کے بندے انہوں نے دیتے ہیں تبلیغی جماعت آئے تے وہ ایک باری کدیں آنکھ بیٹھے نے بھئی مینوں پتہ لگ گیا ہے علی مولا آکھنا چاہیے ایک باری انج آنکھ بیٹھے تے پھر وہ منصیرے گئے تقریر کرنا تو انہوں نے آکھا ہے چھوٹی کر سائیاں نیڑے نہیں آن دیتا تے انہاں چنگا کیتا ہے میرے خیال نال انہاں آ جڑی منافقت ہوندی وہ نہیں چنگی ہوندی وہ نہیں جو مندے تے کیوں آکھن با ٹھیک کیتے میری گل نہیں سمجھے بھئی ایک بندہ جو نہیں مولا علی مندہ تے وہ کیوں آکھے با چنگا کیتے انہاں ٹھیک کیتا ہے مولانا صاحب نو علی علی کرن دا ایڈا شوق ہے تو نہ ساڈے حال لانگے ہو اسی تے نہ کردے ہی نہیں انہاں لانگے ہونے دے پیڑ کھلا جناب جتنی مرضی نے کرن پئی اگوں بہ کے سبحان اللہ آکھاں صحابہ دا وگے بڑا نام لیندے نے وعدے دا علی علی آکھیا نے تے اسی تے دوواں گھراں دے قائل ہاں انہاں لانگے بگلے دی سمجھ لگی ہے کوئی نہ ساڈا تا اللہ دے فضل نال نہ صحابہ تو برننگ ہوندی ہے تے نہ آل رسول دے ذکر تو کوئی جلن ہوندی ہے سان تے دوہاں پاسوں ٹھنڈی ہوندی ہے میں تے صدقے جاواں انہاں استاداں تو انہاں اپنے ماں باپ تو انہاں وڈکیاں تو جنہاں سن ایڈے سونے